والفجر اور قسم فجر دے وقت دی، والیال عشر اور قسم دساں راتاں دی، والشفع والوتر جفت اور طاق دی، واللیل اذا یسر اور قسم رات دی جدوں او جان لگ دی، واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیدا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا تیواں سپارہ، سپارے دا رکوع چودواں، سورت دا نام سورہ الفجر، سورت دیاں ابتدائی آیات نے ایک سال دے بارہ مہینے نے، جس طرح انگریزی مہینے جنوری، فروری، مارچ، اپریل اور دیگر جنہاں نو دیسی مہینے آنے سون پادوں اسو کتے، اسی طرح عربی مہینے نے عربی مہینیاں دے حساب نال سال شروع ہوندا، جس طرح انگریزی مہینیاں چوں جنوری توں سال دا آغاز ہوندا، ہے اسی مسلمان دعویٰ ساڈا اسلام دا دسمبر دی آخری رات جو طوفان بدتمیزی بپا ہوندا، شراب و شباب دیاں محفلاں دا اہتمام کیتا جاندا، سڑکاں تے شور و غوغا بپا کیتا جاندا کہ جناب نواں سال شروع ہون والا،
نئے سال دی خوشی اندر یہ سارا ہلا گلا ہوندا ہے. پہلی بات یہ کہ ایک سال ختم ہونا یہ خوشی دی گل نہیں بلکہ پریشانی دی بات ہے کہ میری تیری زندگی دا ایک ایک سانس گھٹدا پیا, ایک ایک سانس ایک ایک دن گھٹدا پیا. کیڑا عقل مند بندہ ہے کہ جیڑا اپنی زندگی دا ایک دن گھٹن تے یا ایک سال گھٹن تے خوش ہو رہا ہے. اسی تے جنہ سال دا وقت گزر رہا ہے موت دے قریب ہو رہے ہیں, تے سال گزرن لگیا سانو فکر کرنی چاہی دیئے کہ اس سال دے اندر میں رب نو راضی کنا کیتا ہے تے ناراض کنا کیتا ہے, میں نیکیاں کنیاں کیتیاں نے تے گناہ کنے کیتے نے. سال دے اینڈ تے اپنے ضمیر دا ترازو پھڑ کے سانو ویکھنا چاہیدا ہے کہ کھویا کی ہے تے پایا کی ہے. بہرحال انگریزی سال ختم ہوندا ہے, نواں شروع ہوندا ہے, ہلا گلا ہو رہا ہے. مسلمان تے سانو پتہ ہی نہیں اسلامی سال شروع کدوں ہوندا ہے. 70% اگر مبالغہ نہ ہوئے تے 70% ایسے لوگ نے کہ جنہاں نو اے پتہ ہی نہیں اسلامی سال دا پہلا مہینہ کیڑا ہے. جویں انگریزی سال یکم جنوری تو اوہدا آغاز ہوندا ہے, اسی طرح عربی سال جیڑا ہے وہ محرم الحرام تو اوہدی ابتدا ہوندی ہے, اوہدا آغاز ہوندا ہے. تو عربی مہینے دے لحاظ نال محرم, سفر, ربیع الاول, ربیع الثانی, جمادی الاول, جمادی الثانی, رجب, شابان, رمضان, شوال اور ذیقعد اور ذوالحج, اے جڑا مہینہ کل شروع ہویا پرسوں, ذوالحج دا مہینہ اے عربی مہینے دے لحاظ نال سال دا آخری مہینہ ہے. اگلا مہینہ محرم الحرام دا. تو سال دا آخری مہینہ جنوں ذوالحج کے آ جاندا ہے. ذوالحج دے بھی ویسے تے سال دیاں راتاں دے متعلق آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام پیارے پیغمبر علیہ السلام نے لیلۃ القدر نو سارے سال دیاں راتاں چو افضل فرمایا. لیلۃ القدر دی رات کوئی 84 سال دے قریب یہ دی ایک رات دی عبادت دا ثواب تے اجر ملدا ہے. اللہ ذل جلال والی کرام نے دن چو جمعۃ المبارک دے دن نو افضل بنایا تے آلہ بنایا. اسی طرح سال دے وچ 4 مہینے ایسے نے جنہاں نو حرمت والے مہینے کے آ جاندا ہے, اور پھر 10 دن جڑے آ 10 دن کل تو شروع ہو گیا نے, اے 10 دن جنہاں نو ذوالحج دا پہلا اشرا کیا جاندا ہے. اشرا دا معنی 10 دن, پہلے 10 دن جڑے نے انہاں دی اہمیت تے افادیت تے فضیلت پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمائی, ارشاد فرمائی ہے. انہاں 10 دن دی فضیلت کی ہے, انہاں 10 راتاں دی فضیلت کی ہے. تسی اے دا اندازہ ایتھوں لگا لو کہ ساری کائنات دے رب نے انہاں دے متعلق
متعلق قسم اٹھائیے. سبحان اللہ, حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے فرمایا کہ اینا دسا راتاں تو مراد اس الحج دیاں دس راتاں نے جنہ دے متعلق اللہ ذل جلال والی کرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا, اور اینا دسا راتاں دی قسم اٹھائیے اور اعلان کیتا. اللہ ذل جلال فرمان دے نے والفجر والفجر, اللہ ذل جلال والی کرام قسم اٹھا رہے نے فجر دے ویلے دی, فجر دے ٹائم دی قسم اٹھا رہے نے. اور میں قربان جاواں, میں تے کہا کرنا وا او ساری کائنات دا رب, میرا رب ساری کائنات دا داتا ہے, انا کل شیئن قدیر, تمام تر اختیارات دا مالک. اللہ ذل جلال شانو کچھ حدود و قیود دا پابند بنایا, فرمایا اللہ دے نام دے علاوہ تساں نے کسے نام دی قسم نہیں اٹھانی. قسم جدو اٹھانی ہے اللہ دے نام دی قسم اٹھانی ہے. اللہ ذل جلال والی کرام دے پاک پیغمبر نے شانو پابند فرمایا, تساں قسم جدو اٹھانی ہے اللہ دے نام دی قسم اٹھانی. اور میں قربان جاواں, آپ ساری کائنات دا رب جیدی چاہے قسم اٹھا لے, رب جیدی چاہے قسم اٹھا لے, اونوں پوچھن والا کوئی نہیں. مالک الملک جو ہویا, علا کل شیئن قدیر جو ہویا, او اپنی مرضیاں دا مالک. اللہ ذل جلال والی کرام قسم اٹھان تے آئے, اللہ فرماندے نے والنجم اذا ہوا, رب العالمین قسم اٹھا رہے نے, فرمایا والنجم اذا ہوا, مینو ستارے دی قسم. اللہ ذل جلال قسم ستارے دی قسم اٹھا رہے نے. ایک اور موقع تے فرمایا, اللہ فرماندے نے فلا و رب کا, فلا اے آواز ٹھیک کر دے, آواز ٹھیک ہے, فلا و رب کا لا یؤمنون. اللہ ذل جلال نے ایتھے قسم اٹھائی, پتا دے کادی اور کیسی قسم. سبحان اللہ, فلا و رب کا, سونیا منو تیرا رب ہون دی قسم. خدا دی قسم ہے, کائنات دیاں ساریاں محبتاں تے کائنات دے سارے پیار میرے رب نے اینا لفظاں دے اندر جمع فرما دیتے نا. اللہ ذل جلال فرمان دے نے فلا و رب کا, سونیا مینوں تیرا رب ہون دی قسم, فلا و رب کا لا یؤمنو حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت و یسلموا تسلیما. اللہ ذل جلال نے ایتھے اپنے محبوب علیہ السلام دی محبت وچ فرمایا, سونیا مینوں تیرا رب ہون دی قسم, کتے میرے رب نے قسم اٹھائی. اور اس موقع تے نا تین چار صورتاں نے کہ مسلسل جنہ دی ابتدا اللہ ذل جلال والی کرام نے قسم تو اٹھائی ہے. اللہ ذل جلال والی کرام پر اے جڑی سورہ فجر ہے, اس تو اگلی سورت جڑی او سورت دے ابتدا تے بھی اللہ فرمان دے نے لا اقسم بہذا البلد,
ایتھے رب العالمین قسم اٹھا رہے لا اقسم بہذا البلد، سونے مینو تیرے پیارے شہر مکے دی قسم، سبحان اسے واسطے اسی آنے آ کہ لوگوں آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے لوگوں ہستیاں بھی بڑیاں نے بستیاں بھی بے شمار نے، بڑے بڑے تو آلہ شہر نظر آن گے، بڑے بڑے خوبرو تے خوبصورت علاقے نظر آن گے، اور میں کہا کرنا وا ہے تو اڈا لاہور بھی ایک شہر ہے، گجراوالا بھی ایک شہر ہے، جناب اسلام آباد بھی ایک شہر ہے، تو اڈا راول پنڈی بھی ایک شہر ہے، ملتان بھی ایک شہر ہے، علی پور بھی ایک شہر ہے، بغداد تے بصرہ بھی ایک شہر نے، اوے ہے سارے ہی شہر نے، پر کائنات دے اندر زمین دے سینے تے مکے تے مدینے نالو آلہ رب نے شہر بنائے ہی کوئی نہیں۔ اللہ ذل جلال فرماندے نے لا اقسم بہذا البلد، سونے مینو تیرے پیارے شہر مکے دی قسم، سبحان اللہ ایتھے بھی اللہ ذل جلال نے قسم اٹھائے، اور میں قربان جاواں اس تو اگلی سورت اللہ فرماندے نے والشمس وضحاها، ایتھے بھی اللہ ذل جلال قسم اٹھا رہے ہیں والشمس وضحاها، سونے مینوں سورج دی قسم جدوں دیاں روشنیاں پھیل جاندیاں نے، مینوں سورج دی قسم جدوں اپنی روشنیاں پھیلا دیندا ہے، اس تو اگلی سورت سورہ لیل اللہ فرماندے نے واللیل اذا یغشا، رب قسمہ اٹھا رہا، میں عرض کرتا نا کہ رب اپنی مرضی دا مالک ہے، جدی چاہے قسم اٹھا لے، اونوں پوچھن والا کوئی نہیں، اللہ فرما اوتھے فرمایا والشمس وضحاها، مینوں سورج دی قسم ہے جدوں روشنیاں پھیلا لیندا ہے اودیاں روشنیاں پھیل جاندیاں نے، اگلی سورت دے شروع تے فرمایا واللیل اذا، مینو رات دی قسم جدوں اندھیرا چھا جاندا ہے، جدوں دن اونوں چھپا لیندا ہے ٹاپ لیندا ہے، اور صدقے جاواں اس تو اگلی سور اللہ فرماندے نے والضحا، قسم بار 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 اللہ ذل جلال قسم اٹھا رہے ہیں، فرمایا والضحا واللیل اذا سجا، سونے مینو آفتاب دی روشنی دی قسم، والضحا مینو دن دے اجالے دی قسم، والضحا مینو چاشت دے ویلے دی قسم، واللیل اذا سجا، مینو رات دی قسم جدو رات دا اندھیرا چھا جاندا، مینو سورج دے ڈوب جان دی قسم، یعنی رب العالمین قسم اٹھا رہے سانو پابند فرمایا تساں جدو قسم اٹھانی ہے بس اپنے اللہ دے نام دی قسم اٹھانی ہے، رب دے نام دے علاوہ نہ کسے مولوی دے نام دی قسم، نہ کسے ملنگ دے نام دی قسم، نہ کسے جبا دستار والے دی قسم، نہ کسے پیر دی قسم، نہ کسے بزرگ دی قسم، نہ ماں دی قسم، نہ باپ دی قسم، نہ اولاد دی قسم، نہ دودھ پتر دی قسم، قسم جدوں اٹھانی ہے بس اللہ ذل جلال دے نام دی اٹھانی ہے، اور اس مقام
مقام تے رب العالمین نے فرمایا, اللہ فرماندے نے وال فجر, مینو فجر دے ٹائم دی قسم, والا یا لینا شر تے مینو دساں راتاں دی قسم, کنیاں راتاں دی, مینو دساں راتاں دی قسم. اور مفسرین نے لکھیا کہ انہاں دساں راتاں تو مراد آفل حج دیا جیڑیاں راتاں گزر رہی ہیں, یعنی سل حج دا چند جدو نظر آ جائے اس تو لے کے نو سل حج دی رات جیڑی ہے, یعنی عید الاضحیٰ تو پہلی رات جیڑی ہے, انہاں راتاں نو رب نے اتنا قیمتی بنایا, انہاں رات رب العالمین نے اتنا افضل تے اشرف بنایا کہ کائنات دا رب آپ انہاں راتاں دیاں قسماں اٹھا رہے آئے. اور میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے پاک پیغمبر فرماندے نے آ جڑے دس دن تے دس راتاں نے اللہ ذوالجلال دے دربار اندر اے بڑے قیمتی تے بڑے افضل ترین بڑے بہترین, انہاں دنوں وچ اللہ دی عبادت نو اپنا شیوا بنا لو, انہاں راتاں وچ اللہ نو یاد کرن دا اپنا انداز بنا لو, کیونکہ رب العالمین اینا دنہ تے راتاں ویچ عبادت نو بڑا ہی پسند کر دینے. عام حالات ویچ بھی اپنے خالق دے مالک نو یاد رکھنا چاہی دا, بطور خال اینا دنہ دے اندر ساڈا دن چگلیاں غیبتاں کر دیا نہ گزرے, ساڈا دن گالی گلوچ کر دیا نہ گزرے, ساڈا دن اللہ دیاں نافرمانیاں کر دیا نہ گزرے, بلکہ دن گزرے تے اللہ دیاں تسبیحات بیان کر دیاں گزرے, تکبیرات بیان کر دیاں گزرے, تحلیلات بیان کر دیاں گزرے, صبح تو لے کے شام تک قدم قدم تے اپنے اللہ دیاں حمداں بیان کر. اور حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ, اللہ تیرے پاک پیغمبر دے پروانے تے غلام جتھے جتھے لیتے ہیں مولا انہاں تے اپنی رحمتاں دیا بارشا نازل فرمان. صحابہ پیغمبر دے الفاظ لو, خدا دی قسمیں پیغمبر دی زبان تو نکلے الفاظ نو اپنے سینے نہ لگان دے تے اپنی زندگی دا مقصد تے مرکز تے محور بنا لیں دے. منو یاد آیا نبی علیہ السلام تو بس سلام دا او جیڑا فرمان ہے کہ جدیت میرے آقا نے فرمایا سی, آپ فرمان دے نے افشو السلام افشو السلام, اے میرے صحابہ سلام نو عام کر دیو. اور اے قید صرف صحابہ تک نہیں کہ نبی علیہ السلام نے صرف صحابہ نو پابند کیتا ہے بھئی سلام عام کر دیو, ساڈے واسطے بھی آڈر تے حکم اوہو ہی ہے, لیکن ساڈی تے بد قسمتی اے وے اسی پروٹوکول دے چکر چ پے جانے ہاں. وہ آندا ہے لے میں ایڈا وڈا چودھری صاحب تے میں پہلا ماڑے بندے نو سلام آکھاں, میں ایڈا وڈا لیڈر ہاں, میں پال کراں کسے نو سلام آکھن تے. لو جناب میں تے علاقے دا ایم پی اے تے ایم این اے ہاں, میں لوکاں نو سلام پہلا آکھاں. اچھا جناب تھوڑا جا تسی مذہبی حلقے آ جا جاؤ, مولوی کتے مان نہیں. وہ آندا میں ایڈا وڈا شیخ الحدیث ہاں تے میں ہن کسے نو پہلا سلام آکھاں, میں ایڈا وڈا خطیب اعظم ہاں میں کسے نو پہلا سلام آکھاں. اللہ اوے اسی پروٹوکول دے چکر چ پے گئے ہاں, حالانکہ کائنات دے امام آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ الصلوۃ والسلام, میرے پاک پیغمبر دی عادت مبارک ہے سی آمینہ دلال تشریف لے جا رہے نے تے میری سرکار بچیاں نو سلام دے. تیرا پروٹوکول نبی تو بھی ود گیا, میرے آقا جاندے ہم بچیاں نو سلام, اور بچیاں نال محبت سبحان
حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے عمر میری تھوڑی سی بچے سن چھوٹے جہ تے اینا دی والدہ سوچ ہونا لوگان دی کتنی پاکیزہ تے آلہ اینا دی والدہ اپنے بچے نو لے کے نا تے نبی علیہ السلام دی خدمت حاضر ہوئی تے جا کے عرض کر دی حضور میرا دل کرد ہے پتر میرا ہووے خادم تیرا ہووے حضور میرا جی کرد ہے میرا بچہ تہاڈی خدمت کرے اے تربیت دا فقدان ہے اور آج تو کچھ عرصہ پہلا تک اسی ویندے رہے ہیں کہ لوگ اپنے بچیاں نو علماء دے کول بزرگاں دے کول بھیج دے اینو کول رکھو بطور خادم نال رکھو ایدی تربیت اچھی کرو ہن تے ہر بندہ لیڈر ہے اور دوسرے نو سمجھ جا میں ایدے نالو بہتا نیک ہاں میں بہتا متقی ہاں میں بڑا آپ ہی پرہیزگار ہاں مینو کسے بزرگ دی کی لوڑ ہے مینو کسے دی کی ضرورت ہے سونے ہاں اے میرا بچہ ہے تے میرا جی کرد ہے اے تو اڈی خدمت کرے حضرت انس فرماندے نے میں 10 سال اللہ دے نبی دی خدمت کی تھی کنے سال 10 سال میں پیارے پیغمبر علیہ السلام دی خدمت کی تھی ہے تے مزے دی گالے بچے سن مزے دی گالے پہ آندے نے 10 سالاں چ ایک دفعہ بھی نبی نے مینوں اوئے نہیں آکھیا اللہ 10 سال میری سرکار نے مینو اوپ نہیں آکھیا اوئے کر کے نہیں بولایا بلکہ بعض اوقات انج ہوندا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی مینو کسے کام واسطے بھیج دے میں چلا جاندا بچہ سا جتھے بچے کھیڑ دے ہوندے میں جا کے تیانے لگ جاندا حضور انتظار کر دے انتظار انتظار کافی انتظار کر کے نا پیارے پیغمبر علیہ السلام مینو لبن واسطے ٹر پیندے میں کھلوتا ہوندا اڈولی پیچھوں دی آ کے پیارے پیغمبر میرے کندھے تے آ کے ہاتھ رکھ دیندے تے میں سمجھ جاندا ریشم نالو نرم تلیاں صرف میرے محمد دیاں ہی ہو سکدیاں نے صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بچیاں نو پہل کر دے سلام آکھن دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا سلام عام کر دے اور صحابہ دے اندر اے ذوق پیدا ہویا دو صحابی جا رہے نے تے راہ جاندے آ جاندے آ رستے دے اندر کوئی درخت آ جاندا ایک ادھروں دی ہو جاندا دوجا ادھروں دی ہو جاندا اگوں جا کے ایک دوسرے نو مل کے آندے نے السلام علیکم انج پیارے پیغمبر علیہ السلام دے فرمانوں اپنی زندگی دا مقصد تے محور بنا لیندے حضرت جناب ابن عمر تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہما پیارے پیغمبر علیہ السلام دی زبان نبوت تو سنیا کہ جب ذوالحج دا چن چڑھ پیندا میرے پاک پیغمبر علیہ السلام تو سلام دے صحابہ سے زیادہ تو زیادہ تکبیرات پڑھ دے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد عام کر دے پھر دے تکبیرات پڑھ دے دکان تے بیٹھا تے تکبیرات پڑھ دا گھر وچ بیٹھا تے تکبیرات پڑھ دا پیا نماز دا سلام پھیرے آتے تکبیرات پڑھ دائے پیار حضرت بعض اوقات ایسا ہوندہ ہے کہ بندے نو مسئلے دا پتا بھی ہوندہ ہے لیکن توجہ زیادہ نہیں ہوندی خیال نہیں ہوندہ تے حضرت عبداللہ تے جناب ابو ہریرہ جدو چن چڑھ پیندہ بازار دے اندر داخل ہوندے ذرا اچھی آواز نال تکبیرہ پڑھ دے او پڑھ دے تے لوگ دکانا والے سن کے او بھی نال تکبیرہ پڑھن لگ بیندے
سبحان اللہ، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ، یا اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر کبیرہ، اے وی الفاظ حدیث اندر موجود نے۔ میرے بھائی میرے برادر، اینا دساں دناں تے دساں راتاں دے متعلق پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، اینا دناں تے راتاں وچ نیک اعمال بندہ کردا، اللہ ذل جلال دے بڑے ہی پسندیدہ، پورے سال دے وچوں اینا دناں وچ نیکی کرنا جنہ اللہ نو پسند، عام دن اے دا مقابلہ نہیں کر سکتے۔ اس واسطے اینا دناں نو، اینا راتاں نو سونےو غنیمت، غنیمت جانیا کرو، اینا راتاں تے دناں کولوں فائدہ اٹھان دی کوشش کریا کرو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ دی تربیت فرمائی، آپ فرما دینے صحابیو، اے بڑے ہی آلہ تے افضل دن نے، جنی عبادت کرو گے اللہ دے پسندیدہ سے عبارت کر دینے سونے، اے تسا فرمایا بھی بڑے ہی پسندیدہ امال اللہ دے دربار ویچ اینا دینا ویچنے، کیا جہاد نالو بھی افضل نے سونے، اینا دین نماز روزہ، عام دن ایچ بھی بندہ نمازہ پڑھتا ہے، نفل نوافل پڑھتا ہے، باقی بھی ذکر اذکار کرتا ہے، نیکیاں کرتا ہے، حضور کیا اینا دن ویچ نیکی کرنا جہاد لانا بھی افضل ہے؟ کہ میرے آقا علیہ السلام فرما دینے نام، ہاں ہاں، اینا دنہ ویچ نیکی کرنا جہاد نالوں بھی افضل ہے۔ ہاں البتہ اگلی گل، جہاد نالوں بھی افضل ہے، اگلی گل میرے آقا فرمان دینے، ایک بندہ اللہ دے راہ وچ اپنا مال لے کے، اپنی جائیداد لے کے، اپنی جا سب تو قیمتی شے تے بندے کول جان ہی ہے نا، مال بندہ کماندا ہے، لکھاں کماندا ہے، کروڑا کماندا ہے، اور لکھاں خرچ کر دیندا ہے، مال بھی بندے نو بڑا پیارا، مال نال بھی بندے نو بڑی محبت ہے، لیکن جتھے اپنی جان دی واری آئے اپنا مال بھی او دی پرواہ نہیں کردا۔ بندہ کماندا ہے نا، کماندا ہے تے جدوں خدا نخواستہ، خدا نخواستہ کوئی ایسی بیماری لگ گئی ہے، ایسی پریشانی لاحق ہو گئی ہے، ڈاکٹرہ نے لکھاں روپے بلکہ کئی علاج اللہ اپنی رحمت نال محفوظ فرمائے کروڑاں تک جا پہنچ دے نے، تے بندہ کی آندا ہے؟ وہ آندا جی پیسے تے کمائی دے، اس واسطے جانے تے، جانے تے جہانے، پیسے تے اس واسطے کمائی دے، تے جے بندہ کما کے انہاں نو الگ رکھدا جائے، جوڑدا جائے، سنبھالدا جائے، تے بد نصیب ہی ہے نا، نہ اپنے آپ تے خرچ کیتا، نہ رب دے راہ وچ خرچ کیتا۔ کئی بیچارے ایسے ہوندے نے کہ انہاں نو اللہ نے دتا بڑا ہوندا، بڑا مال ہوندا، دولت ہوندی ہے، کاروبار ہوندا، لیکن پاٹے پرانے کپڑے پائے نے، سر چ مٹی پئی ہے، کملا بنیا پھردا ہے۔ نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے، اگر اللہ مال و دولت جیسی نعمت عطا کرے تے او دا اثر تیرے جسم تے نظر آنا چاہیدا ہے۔ ضروری نہیں کہ ایک سوٹ جیڑا، لباس جیڑا، کوئی لکھ دو لکھ روپے دا بھی سواں کے پائے تے تائی امیری دا پتہ لگدا، نہیں، دھوتے کپڑے، استری کیتے کپڑے، سونے کپڑے لے کے پا، بندے کسے نو پتہ لگے تینوں اللہ نے چار تکے عطا فرمائے نے، تے کئیاں دی قسمت نہیں ہوندا، ہے لکھاں کروڑا پتی ہے لیکن کملیا تارا پھردا، سر چ سوا پئی ہے، اور جناب کپڑے گندے ہوئے نے، پاتے پرانے پائی پھردا، اللہ دی نعمت دے آثار تیرے تے نظر آنے چاہیے نا۔ آمینہ دے در یتیم جناب محمد،
صلی اللہ علیہ وسلم آپ دی ذات گرامی میرے آقا فرما دے نے مال لے کے اللہ دے راہ وچ گیا جان لے کے اللہ دے راہ وچ گیا انہیں مال بھی سارا اللہ دے راہ وچ لٹا دیتا کوئی شہ واپس لے کے نہیں آیا تے اپنی جان بھی اللہ دے راہ وچ خرچ کر دیتی ہے گلا کٹوایا اپنے آپ نو ذبح کروا آیا بندہ جیڑا اے بندہ تے افضل عمل دے لحاظ نال ہو سکتا ہے ورنہ اس تو علاوہ کوئی بندہ ایسا نہیں جیڑا اینا دساں دناں دی عبادت نالوں کوئی چنگا عمل کر سکے اے دیو خوش نصیب دن تے راتاں اللہ سانو انہاں دی قدر کرن دی توفیق عطا فرما کیڑے دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا اللہ فرماندے نے والفجر والیالین عشر اور دس راتاں جیڑیاں ذوالحج دے مہینے دیاں پہلیاں راتاں اور پھر پیارے پیغمبر علیہ السلام دا فرمان گرامی نبی علیہ السلام نو دے نو ہی روزے رکھ دے یعنی ذوالحج شروع ہو گیا پہلے دن تو لے کے نویں تک نو دن دے مسلسل روزے رکھ دے اور ویسے بھی نبی علیہ السلام دا طریقہ مبارک تے اے سی کہ آپ ہر سوموار نو بھی روزہ رکھ دے ہر جمعرات نو بھی روزہ رکھ دے سانو تے کھان تو ہی فرصت نہیں لبدی تے روزے اساں کی رکھنے نے نبی علیہ السلام دی سنت مبارک ہے اگر اللہ توفیق عطا فرمائے پیارے پیغمبر نو نو بھی روزہ رکھ پیارے پیغمبر علیہ السلام جمعرات نو بھی روزہ رکھ دے ہر سوموار نو بھی روزہ رکھ دے دو روزے اے ہو گئے ہر ہفتے دے تے ہر مہینے دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تین روزے اس تو علاوہ رکھ دے 13, 14, 15 اے جیڑیاں راتاں تے دن نے ہر مہینے دی 13, 14, 15 چند دیاں تاریخاں جیڑیاں نے انہاں دی میرے پاک پیغمبر علیہ السلام انہاں دا بھی روزہ رکھیا کر دے ہر سوموار تے جمعرات دا بھی روزہ رکھیا کر دے پیارے پیغمبر ذوالحج دے نو ہی روزے رکھیا کر دے یعنی اگر کوئی بندہ ذوالحج دے نو روزے رکھنا چاہے تے جائز کباحت نہیں لیکن اگر نو دے نو روزے نہیں رکھ سکدا تے پھر کم از کم اینو نو ذوالحج دا روزہ ضرور رکھ لینا چاہیدا اے کوشش کر فرض تے نہیں کوشش کرنی چاہیدی اے کیونکہ ادا اجر بڑا ادا پیارے پیغمبر علیہ السلام نے ثواب بڑا بیان فرمایا میرے آقا صلات و سلام نے فرمایا جیڑا بندہ نو ذوالحج دا روزہ رکھدا اے میں امید کرنا وا ایک سال پہلا تے ایک سال بعد دا اللہ دو سالاں دے گناہ بندے دے معاف فرما دیندے نے جدو دیا اساں اے چیزاں چھڑ دیتیاں نے نا دین نالو ساڈا شغف کٹ ہو گیا اسلام نال ساڈا تعلق تے واسطہ او نہیں رہا ساڈا رب نالو رشتہ کمزور ہو گیا شیطان نال ساڈے رشتے مضبوط ہوندے جا رہے ہیں اودوں تو لے کے مسلمان پریشان تے پریشان نظر آ رہا اس وقت تو لے کے مسلمان دن رات جدو دیاں اللہ دیاں نافرمانیاں دے اندر تنسیا ہویا نتیجہ یہ نکلدا کہ ہر پاسے آزمائشاں نے ہر پاسے امتحان ہی امتحان نے اودی وجہ اے کہ اساں اللہ دی
دی رحمت تو اپنا منہ پھیر لیا، رب دی رحمت نے ساڈے تو اپنا رخ پھیر لیا۔ چاہیدا تے ایویں کہ اسی اپنے خالق تے مالک نو راضی رکھیے تے اپنے رب نال اپنا تعلق استوار رکھیے۔ اللہ ذل جلال نے اسے واسطے قرآن پاک دے اندر ایک موقع تے ارشاد فرمایا، اللہ ذل جلال فرماندے نے من آرزا عن ذکری، من آرزا عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة أعمى۔ اللہ ذل جلال فرماندے نے جن نے ساڈے ذکر تو منہ پھیر لیا، یعنی جن نے ساڈے قرآن تو منہ پھیر لیا، فرمایا فإن له معیشتا ضنکا، اسی انہاں دی گزران نو تنگ کر دیاں گے، اسی انہاں دے رہن سہن نو تنگ کر دیاں گے۔ فإن له معیشتا ضنکا، ویکھو ایسے ہی چیز دا نتیجہ ہے۔ اج اسی دشمنا دے دست نگر بن چکے آ، اج اسی کافر طاقتاں دے کاسا لیس بن چکے آ، اے دا ہی نتیجہ۔ اسا قرآن تو اپنا رخ پھیر لیا، رب العالمین نے سانو ذلیل و رسوا کر کے رکھ دیتا، ورنہ اج اگر اسی قرآن نال اپنا دل لگا لئیے، جا 1400 سال پیچھے تاریخ تے جا کے نظر دوڑاؤ، اور جنہاں نو لوگ عرب دے جاہل کیا کردے سن، لوگ جنہاں نو عرب دے بدو تے گمبار کیا کردے سن، خدا دی قسمے آمینہ دے لال علی سلام دی سنت دے فرمانو اپنے ہاتھ دے اندر پکڑیا، اپنے سجے ہاتھ دے اندر اللہ دے قرآن نو پکڑیا، اور اونا جیڑے پاسے رخ کر دیتا اس پاسے اسلام دے چنڈے گڑ دے جا رہے ہیں، اسلام دے پھریرے لہرا دے جا رہے ہیں۔ لیکن افسوس حد افسوس کہ اسا قرآن نالو اپنا رشتہ تے ناتا توڑ لیا۔ اج نتیجہ اے وے کہ مسلمان پاکستان دا ہوئے، مسلمان افغانستان دا ہوئے، مسلمان ترکی دا ہوئے یا کسی اور ملک دا ہوئے، اج مسلمان آپس دے اندر دست و گریبان نظر آ رہے ہیں، اور جنہ دشمنا نال لڑنا سی، جنہ نے کافرا نال لڑنا سی، اور اسلام نے جنہ دے متعلق کیا کہ ہو حلقہ یارہ تو بریشم کی طرح نرم، رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن، اور جنہ دشمنا واسطے فولاد بننا سی وہ اپنے واسطے فولاد بنے نے، جنہ نے اپنے واسطے نرم بننا سی وہ کافرا واسطے نرم بنے نے۔ اور او دا نتیجہ کی ہے کہ پاکستان آئے دن جناب خطرات دا شکار ہو رہا، آئے دن پاکستان تے کوئی نہ کوئی افتاد آ رہی ہے، اور جدہ دل کردا ادھرو جناب مودی جیسا کمینہ انڈیا چو اٹھ کے تے پاکستان نو برکا لاندا پیا، اے جناب پاکستان دے خلاف زبان ترازی کردا پیا، اور اے کوئی تے ساڈی بد نصیبی ہے کہ اسی دشمن کولو لے کے کھاندے ہاں۔ نتیجہ کی ہے ٹرمپ امریکہ سپر پاور کہلان والا، حالانکہ سپر پاور کون ہے؟ بولو کون ہے؟ سپر پاور روس نہیں، امریکہ نہیں، تھانو پتا روس بھی کسے دور سپر پاور کہلاندا سی، ٹکڑے کیتے تے کائنات دے رب نے کر دیتے، اور آج امریکہ اپنے وسائل تے، بلکہ میں کہاں گا اپنے وسائل تے نہیں، مسلمانوں دے وسائل تے، کویت دے تیل دے خوہ جڑے نے انہاں نوں قبضے چ لے کے، اودیاں نظراں سعودی عرب دے تیل تے نے، اودیاں نظراں کویت دے تیل تے نے، عراق دے تیل تے نے، اور جناب اپنے آپ نوں سپر پاور سمجھ کے بیٹھا
ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਅੱਖਾਂ ਦਿਖਾ ਰਿਹਾ, ਅਸੀਂ ਪਾਕਿਸਤਾਨ ਤੇ ਹਮਲਾ ਕਰਦੇ ਹਾਂ। ਕਿੰਨੇ ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਤੇ ਹਮਲਾ ਆਵਰ ਹੋਇਆ। ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਦੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵੀ ਸੋਚਣਾ ਚਾਹੀਦਾ, ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਦੀ ਮੁਸਲਿਮ ਹਕੂਮਤ ਨੂੰ ਵੀ ਸੋਚਣਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ ਤੁਹਾਡੇ ਮੁਸ਼ਕਲ ਹਾਲਾਤ ਦੇ ਅੰਦਰ ਸੈਂਕੜੋਂ ਨਹੀਂ ਲੱਖਾਂ ਅਫਗਾਨੀ ਮੁਸਲਮਾਨ ਸਾਡੇ ਭਾਈ ਜਿਹੜੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ ਪਨਾਹ ਗਜ਼ੀਨ ਹੋਏ ਔਰ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਹਿਜਰਤ ਕਰਕੇ ਆਏ, ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਆਵਾਮ ਨੇ ਆਪਣੇ ਵਸਾਇਲ ਦੇ ਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ। ਅੱਜ ਉਹੋ ਹੀ ਅਫਗਾਨਿਸਤਾਨ, ਉਹੋ ਹੀ ਇੰਡੀਆ ਅੱਜ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਅੱਖਾਂ ਦਿਖਾ ਰਹੇ ਨੇ। ਔਰ ਇਹ ਗੱਠਜੋੜ ਜਿਹੜਾ ਅਮਰੀਕਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਇੰਡੀਆ ਨੂੰ ਇਤਨਾ ਮਜ਼ਬੂਤ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏ ਕਿ ਖੁਦਾ ਨਾ ਖਾਸਤਾ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਨੁਕਸਾਨ ਪਹੁੰਚਾਇਆ ਜਾਏ, ਔਰ ਅਮਰੀਕਾ ਅਮਰੀਕੀ ਸਦਰ ਆਉਂਦਾ ਅਸੀਂ ਪਾਕਿਸਤਾਨ ਤੇ ਹਮਲਾ ਕਰ ਦੇਵਾਂਗੇ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਰਹਿਮਾਨ। ਔਰ ਦੁਸ਼ਮਣ ਨੇ ਅਗਰ ਇੰਨੀ ਤੜੀ ਲਾਈ ਹੈ ਤੇ ਸ਼ਾਇਦ ਮੇਰੇ ਮੁਲਕ ਨੂੰ ਕੋਈ ਫਾਇਦਾ ਹੋ ਜਾਏ। ਮੈਂ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਬਿਲ ਖਸੂਸ ਸਿਆਸਤਦਾਨਾਂ ਨੂੰ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਕਿ ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ, ਮੈਂ ਮਜ਼ਹਬੀ ਰਹਿਨੁਮਾਵਾਂ ਅੱਗੇ ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਕਹਾਂਗਾ ਕਿ ਖੁਦਾਰਾ ਇਕੱਠੇ ਹੋ ਜਾਓ, ਮੁਤਫਿਕ ਤੇ ਮੁਤਹਿਦ ਹੋ ਜਾਓ। ਅੱਛਾ ਕਰੇ ਪਾਕਿਸਤਾਨ, ਅਫਵਾਹ ਦੇ ਪਾਕਿਸਤਾਨ ਹੋਣ, ਤਮਾਮ ਮਜ਼ਹਬੀ ਜਮਾਤਾਂ ਔਰ ਤਮਾਮ ਸਿਆਸੀ ਜਮਾਤਾਂ ਮੁਤਫਿਕ ਹੋ ਕੇ ਮੁਤਹਿਦ ਹੋ ਕੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਫੌਜ ਦੀ ਕੰਧ ਤੇ ਖੜੇ ਹੋ ਜਾਓ ਔਰ ਅਮਰੀਕੀ ਸਦਰ ਤੱਕ ਇਹ ਪੈਗਾਮ ਪਹੁੰਚਾ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਅਗਰ ਖੁਦਾ ਨਖਾਸਤਾ ਅਮਰੀਕਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਮੈਲੀ ਨਿਗਾਹ ਨਾਲ ਦੇਖਣ ਦੀ ਜੁਰਅਤ ਕਰੇਗਾ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਮਰੀਕੀਆਂ ਦੇ ਫੌਜੀਆਂ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਕਬਰਸਤਾਨ ਬਣਾ ਕੇ ਰੱਖਦੇ ਹਾਂ। ਅੱਗੇ ਮੂੰਹ ਦਿਖਾ ਕੇ ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਚੋਂ ਜ਼ਲੀਲ ਹੋਇਆ, ਰੁਸਵਾ ਹੋਇਆ। ਅਵਲ ਤੇ ਉਮੀਦ ਹੈ ਪਾਕਿਸਤਾਨ ਤੇ ਹਮਲੇ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਕਰੇਗਾ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਹਿ ਦਿਓ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੇ ਕਹਿ ਦਿਓ। ਅਵਲ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਤੇ ਹਮਲੇ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਕਰੇਗਾ, ਔਰ ਅਗਰ ਖੁਦਾ ਨਖਾਸਤਾ ਪਾਕਿਸਤਾਨ ਵੱਲ ਮੈਲੀ ਨਿਗਾਹ ਕਰਕੇ ਦੇਖਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕੀਤੀ ਕਿਸੇ ਸਿਆਸੀ ਜਮਾਤ ਦਾ ਹੋਏ, ਕਿਸੇ ਮਜ਼ਹਬੀ ਜਮਾਤ ਦਾ ਹੋਏ, ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਬੱਚਾ ਕੱਟ ਜਾਣਾ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਸਦ ਇਫਤਖਾਰ ਸਮਝੇਗਾ। ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਬੱਚਾ ਆਪਣੇ ਮੁਲਕ ਵਾਸਤੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਦੀਨ ਵਾਸਤੇ, ਮੁਸਤਫਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਵਾਸਤੇ ਮਰ ਜਾਣਾ ਗਵਾਰਾ ਕਰੇਗਾ, ਲੇਕਿਨ ਪਾਕਿਸਤਾਨ ਤੇ ਆ ਜਾਣਾ ਗਵਾਰਾ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। ਸਾਡੀ ਬਦਨਸੀਬੀ ਦਾ ਆਗਾਜ਼ ਇੱਥੋਂ ਹੋਇਆ ਕਿ ਅਸਾਂ ਰੱਬ ਨਾਲੋਂ ਨਾਤਾ ਤੋੜ ਲਿਆ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਮਜ਼ਬੂਤ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ। ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਮਨ ਆਰਾਜ਼ਾ ਅਨ ਜ਼ਿਕਰੀ, ਮਨ ਆਰਾਜ਼ਾ ਅਨ ਜ਼ਿਕਰੀ ਫਇਨਾ ਲਹੂ ਮਾਇਸ਼ਾ ਤਨ ਜ਼ੰਗਾ। ਅੱਲਾ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਤੋੜਿਆ ਨਾ ਕਰੋ, ਉਹਦੇ ਨਾਲ ਜੋੜਿਆ ਕਰੋ। ਔਰ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਅੱਲਾ ਜਿੱਥੇ ਤੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਲੇਟੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਰੋਜ਼ਾ ਪਾਕ ਤੇ ਰਹਿਮਤ ਦੀਆਂ ਬਾਰਿਸ਼ਾਂ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਉਣਾ, ਤੇ ਸਾਡੇ ਵੱਲੋਂ ਕਰੋੜਾਂ ਅੱਲਾ ਦਰੂਦੋ ਸਲਾਮ ਦੀਆਂ ਬਾਰਿਸ਼ਾਂ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਉਣਾ। ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, 9 ਜ਼ੁਲਹਜ ਦਾ ਰੋਜ਼ਾ ਰੱਖਣਾ ਚਾਹੀਦਾ, ਅਗਰ ਰੱਖੇਗਾ ਅੱਲਾ ਤੇਰੇ 2 ਸਾਲਾਂ ਦੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਮੁਆਫ ਫਰਮਾ ਦੇਵੇਗਾ। ਔਰ ਫਿਰ ਜ਼ੁਲਹਜ ਦਾ ਮਹੀਨਾ ਇਹੋ ਹੀ, 9 ਜ਼ੁਲਹਜ ਨੂੰ ਕਿਸਮਤਾਂ ਵਾਲੇ ਮੈਦਾਨੇ ਅਰਫਾਤ ਵਿੱਚ ਪਹੁੰਚੇ ਨੇ। ਹਾ ਸੋਹਣਿਆ, ਕਿਤੇ ਸਾਨੂੰ ਵੀ ਅਰਫਾਤ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਨਸੀਬ ਫਰਮਾ।
جدو میدان عرفات دے اندر حاجی جہے میدان عرفات میں جاندے نے نا انہاں واسطے روزہ رکھنا جائز نہیں. عام مسلمان دوسرے جڑے نے انہاں واسطے فرمان نوزل حج دا روزہ رکھو. جڑے حاجی میدان عرفات اندر چلے گئے نے پہنچ گئے نے انہاں واسطے روزہ نہیں. میدان عرفات دے اندر اے جا پہنچے نے تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرمان دے نے اوتھے جا کے اپنے اللہ کولوں دعاواں التجاواں کرنیاں چاہیدیاں نے. بلکہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمان دے نے میدان عرفات وچ جدو حاجی اکٹھے ہو جاندے نے اللہ آسمان دنیا تے تشریف لے آندے نے تے اللہ ذوالجلال اپنے ملائکہ وچ فخر کردے نے او میرے او فرشتے او ویکھو میرے بندے میرے کولو معافیاں منگن واسطے اکٹھے ہو گئے نے. ویکھو میرے بندے پرا گندا حال نے ایک چادر لک بنی ہے ایک چادر اپنے گلے وچ لپیٹی ہے شہانہ لباس اتر گیا نے کاٹنا لتھ گئیاں نے پینٹ شرٹاں اتار دیتے نے آلہ تو آلہ قسم دے لباس چھیڑے نے او بھی اتار دیتے گئے نے بڑے بڑے لینڈ لارڈ بڑے بڑے سرمایہ دار بڑے بڑے دولتاں والے بڑے بڑے جاہو حشمت والے او سارے دے سارے اپنے قیمتی لباس اتار کے ایک چٹی چادر لک بنی ہے تے ایک چٹی چادر گلے چ لپیٹی ہے تے میدان عرفات وچ جا کے تے کنکراں تے سر رکھ کے اپنے مالک دیاں تسبیحاں کر رہے نے. عرفات وچ پہنچ کے ترانہ پڑھدے نے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اپنے مالک دا نام تے ذکر بلند کر رہے ہیں. وہ دیکھو ہاتھ پھیلائے کھڑا ہے ملک کا والی وہ دیکھو ہاتھ پھیلائے کھڑا ہے ملک کا والی یہ شان شوکت جاہو حشمت شان وحدت نے مٹا ڈالی وہ ننگے سر کو بارہ لو کیا پہنے لباس آیا وہ روتا مانگتا سائل میرے داتا کے پاس آیا وہ روتا مانگتا سائل میرے داتا کے پاس آیا. پرے دیکھو پرے باندے پرے دیکھو پرے باندے جماعت ہے وزیروں کی امیروں تاجروں کی ہے مگر شکلیں فقیروں کی امیروں تاجروں کی ہے مگر شکلیں فقیروں کی یہ سارے دے سارے آئے نے اپنی دولتاں چھڈ کے آئے نے جڑے اے سی چوں ایک سیکنڈ واسطے باہر نہیں نکل دے گھر وچ اے سی ہے دکان وچ اے سی دفتر وچ اے سی ہے گڈی وچ اے سی ہے اے ساریاں سہولتاں چھڈ کے تے عرفات وچ جا کے مالک دے سامنے بہ کے تے اپنے گناہاں دے معافیاں منگ دے نے بہ رب دے سامنے ترلا کر دے نے بہ اور عجیب منظر ہوئے گا جدوں عرفات وچ جا کے آندے ہون گے تیرے بوہے وچ پہ کے اللہ رو لین دے تیرے بوہے وچ پہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے
تیرے بوہے ویچ پہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجوان تھی تو لین دے جیڑے بوہے پاپی جاوے اگوں پولے وج دے جیڑے بوہے پاپی جاوے اگوں پولے وج دے پھڑ لو مارو مارو پیر خانے گج دے ہن مینو اپنے ہی بوئے چ کھلو لین دے مینو اپنے ہی بوئے چ کھلو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے تے میرے ربا اے ہے ٹھیک تیرے بوئے چ میں سجدا نہیں تیرے معیار تے تے میں پورا نہیں اتردا اے ہے ٹھیک تیرے بوئے چ میں سجدا نہیں جیڑا سجدا تینوں لائق او میرا سجدا نہیں فضلوں چھڑکی نا فضلوں چھڑکی نا مودا سیدا ہو لین دے فضلوں چھڑکی نا مودا سیدا ہو لین دے کالا عمل نہ مانجو آتی تو لین دے اے سونیا ربا کتھے جاواں تیرا بوہا چھڈ میرے مالکا میرا تیرے باجوں کون میرے سچے خالقہ تیرا بوہا چھڈ کتھے جاواں میرے مالکا میرا تیرے بنا کون میرے سچے مالکا مینو رحمتاں دی چھاتی لاگے مینو رحمتاں دی چھاتی لاگے ہو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے آمین دے لال علیہ السلام فرمان دے میدان عرفات دے اندر بندہ اپنی اللہ دی عبادت دے اندر مصروف ہے اللہ ذوالجلال فرمان دے نے او میرے ملائکہ ویکھو پرا گندا حال سارا کچھ چھڈ چھڑا کے فقیراں والی عادت اپنا کے آ کے میدان عرفات چ بیٹھے نے تے فرشتوں گواہ ہو جاؤ میں نہ اپنے سارے بندے آندے سارے گناہ معاف فرما دیتے ہیں اللہ سانو عرفات دی حاضری نصیب کر میرے فرشتے ہو گواہ ہو جاؤ میں نہ سارے بندیاں دے سارے گناہ معاف فرما دیتے نے میرے آقا علیہ السلام فرماندے نے میں نہ عرفات دے اندر دعا کردا رہا یا اللہ میری امت نو معاف فرما دے میری امت نو معاف فرما دے تے اللہ ذوالجلال نے فرمایا سونیا میں سارے آنو معاف کر دیا گا وہ شرک تے ہے یہ نا شرک والے بندے نو مشرک نو معافی نہیں جڑا بندہ مشرک دے نہیں لیکن گناہ میں اللہ فرما دے نے سونیا سارے آنو معاف کر دیا گا مگر ظالم نو تے لوکاں دے حق کھان والے بندے نو معاف نہیں کرانگا ظالم نو کاموں کی والے ہو اردا گرہ تو آن والے ہو پروانیوں قرآن دیو آج دے بعد وعدہ کر لئیے میں اپنے رب نال تسی اپنے خالق نال آج دے بعد وعدہ کر لئیے کسے تے ظلم نہیں کرانگے کسے دا حق نہیں کھاوانگے اللہ فرماندے نے معاف کر دیاں گا پر ظلم کرن والے نو معاف نہیں کرانگا لوکاں دا حق کھان والے نو معاف نہیں کرانگا آقا فرماندے نے اے رات بھی میں دعا کردا رہا اگلی رات اگلے دن مزدلفہ تشریف لے آئے سبحان اللہ رات عرفات رات نہیں ٹھہرنا بلکہ مغرب دی نماز دے وقت
نماز نہیں اوتھے ادا کرنی، عرفات چو نکل کے تے مزدلفہ آ کے شام عشاء دی نماز ادا کرنی ہے، رات مزدلفہ دے اندر گزارنی ہے۔ میرے آقا فرماندے نے ہن مزدلفہ دے اندر آ کے کائنات دے امام امت واسطے دعا کر دے نے، پتا دیکھی یا اللہ اے ظالم بھی ہے، لوکاں دے حق بھی کھا بیٹھا ہے، تے یا اللہ اے دی تھان جے اپنے کولوں دے کے انہوں معاف کر دے تے تیرے گھر چ کوئی کمی ہو چلی ہے، لوکاں دے حق کھاتے اسو، تے یا اللہ لوکاں نو پلیوں دے کے انہوں معاف کرے تے تینوں کیڑا کو فرق پیا چلے ہے، اے دے تے اعتماد نہ کر کے بہ جایا جے، اے اودوں اے جدوں ہر پاسے وہ بندہ کامیاب ہوئے، نماز والوں، روزے والوں، حج والوں، صدقات والوں اور جناب عقیدے والوں، پھر اگر کوئی ماڑی موٹی کتے کمی رہ گئی ہے تے اللہ اس بات تے قادر نے کہ او تیری بجائے اپنے کولوں انہوں نیکیاں دے کے حق دے کے تینوں معاف کر دے، او دے اگے مشکل نہیں، پر اے او دو ہے جب وہ باقی سارے پاسے صاف ہو، ساڈا تے کوئی پاسا بھی صاف نہیں، اللہ ساڈے تے رحم فرما۔ میرے آقا علیہ السلام نا مزدلفہ دے اندر مسکرا رہے ہیں تے جناب صدیق اکبر ویکھ کے نا تے عرض کر دے نے اضحک اللہ سنہ کا، سونیا اللہ توانو ہس دے ہی رکھے، سبحان اللہ، سونیا اللہ توانو ہس دے ہی رکھے، مسکرا رہے ہو، خیر ہی ہے نا۔ تے میرے آقا فرماندے نے میں جیڑی دعا کیتی ہے نا میرے رب نے قبول فرما لئیے، اللہ نے قبول فرما لئیے، تے مینو رب نے وکھایا شیطان جیڑا او بک بھر بھر کے مٹی اپنے سر چ پان دیا، بک بھر بھر کے مٹی سر چ پان دیا، ناکام ہو گیا، نامراد ہو گیا، ذلیل ہو گیا کہ اینا